سون سلطان العارفین برہان الواصلین عمدۃ الکاملین سبدۃ العاشقین حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دا فرمان فرمے دل جے کر دین علم وچ ہوندا تاں سر نیزے کیوں چڑھ دے ہو 18,000 جہان جو ہویا او اگے حسین دے مردے ہو تے جے کر منتے او بیعت رسولی تا پانی کیوں بند کر دے ہو پر صادق دین تنہا دے باہو اجر شر قربانی دھر دے ہو غلطی بولو سبحان اللہ ذرا ذوق نہ لکھو جو سبحان اللہ دوستو حضرت سلطان العارفین سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ چونکہ مہینہ محرم الحرام دا شروع تھی چونکہ ہوں دی مناسبت نالوں نے دی کلام دے وچوں ایک شعر پڑھے اور فرمائے دن جے کر دین علم وچ ہوندا تا سر نیزے کیوں چڑھ دے فرمائے دن جے کر دین صرف علم دا نہ ہوئے ہا اون دے وچ عشق شامل نہ ہوئے ہا تے 72 سر جو نیزے دے اوتے چڑھے کھڑے دھڑ کربلا دے وچ علم دی وجہ تو نہیں عشق دی وجہ تو چڑھے تے فرمائے دن اگر امام حسین پاک اپنی طاقت دا اظہار کرے لہا تا 18,000 جہان جو ہویا او اگے حسین دے مردے اگر آپ اپنی طاقت چا دکھاویں نہ کرامت چا دکھاویں نہ تا اے 20,000 دا تا کوئی لشکر نہیں 18,000 جہان سارے آونی نہ تا امام حسین نال مقابلہ نہ کر سکتے ہیں لیکن اتھا طاقت دا اظہار نہ صبر دا اظہار گال سمجھئے ہوئے تاکو سبحان اللہ تے فرمے دن جے کر من دے بیعت رسولی تا پانی کیوں بند کر دے ایدو لشکر آلے آکھتے نسا مسلمان او آدھے نسا مسلمان اے آدھے نسا ایمان والے او آدھے نسا ایمان والے اے بھی کلمہ پڑھ دیں او بھی کلمہ پڑھ دیں اے بھی قرآن او بھی قرآن حق تے کونے فرمے دن او پرلے یزیدی جے کر نبی پاک دی بیعت کو مننے نہا تا آلے نبی جا گردنہ کیوں کٹے نہ پتہ لگتے خالی زبانی کلمہ ہا پرلے پاسے اصل کلمہ ہا حسین دے پاسے سبحان اللہ تے فرمے دن سارے نزدیک حق تے کونے صادق دین تنہاں دے باہو جڑے سر قربانی دھر دے جائے اپنا سر قربان کر لیتے بلکہ پورا گھر قربان کر لیتے سچا رستہ ہوں حسین دے اور اسا ہوں حسین دے غلام